بسم اللہ الرحمن الرحیم جنات عدن یدخلونها تجری من تحتها الانہار لہم فیہا ما یشاؤون کذالک یجزی اللہ المتقین۔ اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے متقی نیک پرہیزگار لوگاں دے بارے ارشاد فرمائے۔ اللہ ارشاد فرمائے دے جنات عدن، اللہ فرمائے دے میرے یہاں بہت ساریاں جنتاں ہیں، فرمایا کہ او میں کنہاں لوگاں واسطے تیار کیتے ہیں اور کنہاں لوگاں کو یہ مقام مل سی۔ اللہ ارشاد فرمے دے کہ انہاں لوگاں کو یہ مقام مل سی تجری من تحتها الانہار، میری جنت دے وچ راسن، او جنت دے اندر جن دے تلے نہراں رواں دواں ہوسن۔ مالک تیری جنت دی چوڑائی کتنی ہے، کتنی وڈی جنت ہو سی۔ اللہ ارشاد فرمے دے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضِ، فرمایا جتنی آسمان دی چوڑائی ہے، جتنی زمین دی چوڑائی ہے، فرمایا اتنی میری ایک جنت دی چوڑائی ہے، یعنی ایک جنت اتنی وسیع تر ہو سی۔ اللہ تبارک و تعالی نے مومنین واسطے، نیک لوگاں واسطے، پرہیزگار تے متقی لوگاں واسطے بنائی ہے۔ مالک مل سی کہ کو اللہ ارشاد فرمے دے کذالک یجزی اللہ المتقین، فرمایا کہ جہاں پرہیزگار بن ویسی، متقی بن ویسی، نیکوکار بن ویسی، فرمایا کہ جنت میری ہے جیڑی میں بنائی ہے، میں انہاں لوگاں واسطے بنائی ہے۔ اگو اللہ پاک ارشاد فرمے دے الذین تتوفاہم الملائکۃ طیبین، فرمایا کہ جس وقت متقی دا وصال تھیندے دار فانی تو ویندے او موت آندی ہے، تو اللہ ارشاد فرمائے دے تمام ملائکہ کو، ایک کو بھی نہیں بلکہ تمام ملائکہ کو اللہ ارشاد فرمائے دے کہ متقی بندہ میری طرف آندا پہ تساں ایندا استقبال کرو۔ متقی لوگاں دا استقبال تمام فرشتے، اللہ دی نوری مخلوق انہاں دا استقبال کریں دیے موت دے وقت۔ اگو اللہ پاک ارشاد فرمائے دے یقولون سلامن، فرمایا کہ وہ جڑے فرشتے ہیں اللہ دی نوری مخلوق ہے، فرمایا کہ متقی لوگوں کو سلام پیش کریں، سلام عرض کریں۔ پتہ چلا کہ نیک لوگوں کو اللہ دی نوری مخلوق سلام کریں دیئے۔ پتہ چلا کہ صرف انہاں دے اتھائی دنیا دوتے مقام نہیں بلکہ یہ دنیا دے ونجن تو بعد بھی نیک لوگوں دا مقام ہے، مرتبہ ہے۔ اور اللہ نے ارشاد فرمائے ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ نے ارشاد فرمائے کہ نیکوکار پرہیزگار وہ بندہ ہے کہ جرا فرمایا عزت ہوں بندے دیے جرا اتقاکم، فرمایا کہ جرا متقی تے پرہیزگار بن گئے۔ پتہ چلا کہ متقی اور پرہیزگار نیک لوگاں دا اللہ دی بارگاہ دے اندر بہت بڑا ہی مقام ہے، مرتبہ ہے۔ اللہ کریم نے قرآن دے وچ واضح انہاں دے بارے ارشاد فرما چھڑے، فرمایا کہ انہاں کو جنت دے وچ داخلہ عطا فرمیسا، او جنت جن دے تلے نہراں رواں دواں ہوسن۔ اور فرشتے جس وقت انہاں دی روح قبض تھیندی، فرمایا فرشتے انہاں دان کے استقبال کرن، سلام پیش کرن۔ ساکو بھی چاہیے ہے کہ اساں بھی قرآن پاک کو پڑھوں اور سمجھ کے ایندے تے عمل کروں۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ پاک سب کو عمل دی توفیق عطا فرمائے۔